ہاں جی، سائیں ہوراں لکھیا وا، اوے کدے دریا تھی رکھ کلا تے رہندا ڈگن دے انتظار دے وچ۔ سر کمبدا، ہتھ وی پھڑکدے نیں تے خوش خطی نہیں اس آزار دے وچ۔ کیا بات۔ تے ہن قبر دے ول تیار ہویوں، خبرے حال کی ہونا مزار دے وچ۔ بندے ہے نیں جگ تے بہوں چنگے، بڑے عیب نیں سائیں سردار دے وچ۔ کہ جنہاں لالاں دی جان پچھان کرنی، پہلوں پتھراں دا کاروبار کر دے۔ جھولی پھلاں دی بھرن دی اے خواہش جنہاں، تے پہلوں خاراں دی قلم تیار کر دے۔ کاروان پچھے کرنا سفر جنہاں، پہلوں واسطہ نال قطار کر دے۔ ملنا رب نوں سائیں سردار جنہاں، پہلوں بندیاں نالوں پیار کر دے۔ بہت شکریہ۔ تمام دوستاں دا بہت شکریہ جناب، تہاڈے تعاون اور سپورٹ دے نال ساڈا چینل مونیٹائز ہویا ہے۔ تہاڈیاں محبتاں دا بہت بہت شکریہ۔ رندھیر اور اس توں علاوہ جنے وی دوست سنن والے نیں، انہاں ساریاں دا جناب بہت شکریہ۔ جوگی صاحب، کوئی طرز دے نال شعر سناؤ۔ طرز نال آ تے زال ذرا جے عشق دی گل کریے، لوکی منہ نوں وٹ کے لنگھدے نیں۔ چاہواں دے نفل نماز تے دھی روزے، کدی عشق نوں مول نہ منگدے نیں۔ تے باجھوں عشق دے نہیں نجات ہونی، او تر گئے جو عشق دی سنگ دے نیں۔ محمد شفیع حضور دے او رنگ وچوں تے عاشق اپنے آپ نوں رنگدے نیں۔ تے عاشق اپنے آپ نوں رنگدے نیں۔ تے خیال دے وچ دلیل آئی پئی مثل بے مثل نوں لبھدی اے۔ ایہہ مثل بے مثل توں نہیں خالی، مثل وچ بھلیکھیاں جبھدی اے۔ تے جویں برف پانی، پانی برف وچوں، اینی وتھ جانو بندے رب دی اے۔ محمد شفیع اس دوئی نوں اوئے کڈھ وچوں، اک ہووے تے تاں گل پھبدی اے۔ اک ہووے تے تاں گل پھبدی اے۔ تے الف اللہ نوں یاد تے سب کردے، اوہنوں لبھ لینا ورلے جاندے نیں۔ تن من جو دھن قربان کردے، اوہ بکلوں یار پچھاندے نیں۔ تے ملاں وچ مسیت دے لین ترلے، عاشق کر بیٹھے موجاں ماندے نیں۔ محمد شفیع او شاہ رگ تھی ہین نیڑے، تے آپے دس دعوے چ قرآندے نیں۔ تمام دوستاں گزارش ہے، اگر تہانوں ویڈیو پسند آئے، ایہنوں لائک اور شیئر ضرور کرنا اور کمنٹس کرنا۔ سلیمان جوگی، رندھیر باگڑیاں، اس چینل نوں سبسکرائب کرنا۔